ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ۔ السلام علیکم جی، پنجابی قومز کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے آں تاؤ بٹ بالا۔ ایہہ ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نیں۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گڈی۔ کچا۔ کوئی مسئلہ ہے تو پھر ودھ گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر اوہ 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نیں۔ ایہہ اوہ پل ہے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ ایہہ ساڈیاں بائیکاں جیہڑیاں نیں اوہ اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نیں۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نیں اوہ اپنے موبائل تے کلے ہی لگے نیں۔ ہاں جی حاجی صاحب۔ ایہہ تاؤ بٹ ہے، پچھے کریم آباد ہے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ اوہ پچھے رہ گیا پنڈ۔ اوہ واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے۔ صفدر بھائی۔ جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، اوہ پنڈ پچھے دے۔ صفدر بھائی، تساں نہ آہ کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ اوہ بچی والی ہے، سلیمان خان نے فلم بنائی ہے۔ اوہ فلم پچھلے پنڈ۔ کیہڑی ہے جیہندے؟ کریم آباد۔ کریم آباد، اوہ بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا ہویا ہے۔ چلو، ہور۔ لوگوں میں پنڈ دا ماحول تے پنڈ دی بچی انڈیا چلی گئی۔ تے اوس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے آں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا اساں پایا ہے تے پائی اساں رکھنا ہے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اوس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ اوئے یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ ہاں۔ تاؤ بٹ بالا۔ اور کشتواڑ والی سائیڈ۔ یہ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسی جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ۔ گھوما بھی ادھر ہی تھوڑا۔ جی، دیکھو۔ پہلے ادھر چلو۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کجھ نہیں۔ ایہہ ہی ایہہ ویکھو جی، کجھ رستے بارش ہوئی ہے، جس دی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کجھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا، تاؤ بٹ؟ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نہ تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا نہیں استاد جی، میری جتی بھریندی ہے۔ تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ٹل تھوڑا تے اپنے ڈھڈ دا باہلا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے چ، کدے شاہ نوں میں لاہیا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈھڈ ہے ٹینکی تے، توں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ کے کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آ ہی نہیں۔ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتا منڈے کدے گئے نیں انجوائے کرن۔ کی حالت اوویں ہی ہے۔ اے ویکھ بہترین۔ یار گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا ہے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، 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 ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ دھو کے فریش ہوندے آئے آں۔ آہو، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ ہلے اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں ویکھ لو۔ ہیں؟ تے توں خسے سنے وڑ جا۔ ایدوں سنے خسے اسی وڑنا اے۔ میں لینی چس اے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا اے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں دی لائن آف اے او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول اے وی تو اگے نہیں جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نے چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے۔ السلام علیکم جی، پنجابی کامرس کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے آں تاؤ بٹ بالا۔ اے ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نے۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گڈی۔ کچا۔ کوئی مسئلہ ہے تو پھر بعد گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر او 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے اے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نے۔ اے او پل اے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ اے ساڈیاں بائیکاں جیہڑیاں نے او اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نے۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نے او اپنے موبائل تے کلے ہی لگے نے۔ ہاں جی حاجی صاحب۔ اے تاؤ بٹ ہے، پچھے کریم آباد ہے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ او پچھے رہ گیا پنڈ۔ او واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے، جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، او پنڈ پچھے تے۔ صفدر بھائی۔ او کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ او بچی والی ہے، سلیمان خان نے فلم بنائی ہے۔ او فلم پچھلے پنڈ۔ کیہڑی ہے جیہدے؟ کریم آباد، او بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا ہویا۔ چل ہور۔ پنڈ دا انہاں لوگو، پنڈ دا ماحول تباہ، پنڈ دی بچی انڈیا چلی گئی۔ تے اس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے آں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا اساں پایا ہے تے پائی اساں رکھنا ہے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ اوئے یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ ہاں۔ تاؤ بٹ بالا۔ اور کشتواڑ والی سائیڈ۔ یہ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسی جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ۔ گھوما بھی ادھر ہی تھوڑا۔ جی، ادھر سے۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کجھ نہیں۔ اے ویکھو جی، کجھ رستے بارش ہوئی ہے، جیہدی وجہ توں ذرا اے چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کجھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا، تاؤ بٹ؟ ہن میرے کول کھانیاں نے چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نہ تھلے لے کے دھکا لا۔ کہندا نہیں استاد جی، میری جیب بھریندی ہے۔ تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ٹل تھوڑا تے اپنے ڈیڈھ دا باہلا۔ ٹینکی تے ڈیڈھ آیا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے، کدے شاہ نوں ملایا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈیڈھ آیا ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ کے کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آ ہی نہیں۔ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتا منڈے کدے گئے نے انجوائے کرن۔ کی حالت ہووے ہی ہے۔ اے ویکھ بہترین۔ یار گوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں نیل، اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا ہے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں، نہیں۔ ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ دھو کے فریش ہوندے آئے آں۔ آہو، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ ہلے اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں دیکھ لو۔ ہیں؟ تے توں خسے سنے وڑ جا۔ ایدوں سنے خسے اسی وڑنا ہے۔ میں لینی چس اے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا ہے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں دی لائن آف اے او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول ہے، وچوں اگے نہیں جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نے چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے۔ السلام علیکم جی، پنجابی قومز کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے ہاں تاؤ بٹ بالا۔ اے ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نے۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گڈی۔ کچا۔ کوئی مسئلہ آیا تو پھر ودھ گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر اوہ 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے اے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نے۔ اے او پل ہے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ اے ساڈیاں بائیکاں جیہڑیاں نے او اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نے۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نے او اپنے موبائل تے کلے ہی لگے نے۔ ہاں جی حاجی صاحب۔ اے تاؤ بٹ ہے، پچھے کریم آباد ہے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ او پچھے رہ گیا پنڈ۔ او واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے۔ صفدر بھائی۔ جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، او پنڈ پچھے تے۔ صفدر بھائی۔ او کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ نہیں، او بچی والی ہے، سلیمان خان نے فلم بنائی ہے۔ او فلم پچھلے پنڈ۔ کیہڑی ہے جیندے؟ کریم آباد۔ کریم آباد، او بچی والی، منی والی۔ منی والی جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان پاکستان آیا ہویا۔ چلو، ہور۔ لوگوں میں پنڈ دا ماحول تباہ، پنڈ دی بچی انڈیا چلی گئی۔ تے اس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے ہاں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا سا پایا ہے تے پائی سا رکھنا ہے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ اوئے یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ ہاں۔ تاؤ بٹ بالا۔ اور ششگام والی سائیڈ۔ 1200 آج والا۔ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسی جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ۔ گھومنا بھی ادھر ہی تھوڑا۔ جی، ادھر سے۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کچھ نہیں۔ اے ویکھو جی، کجھ رستے بارش ہوئی ہے، جس دی وجہ توں ذرا اے چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کجھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا، تاؤ بٹ توں؟ ہن میرے کول کھانیاں نے چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نہ تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا، "نہیں استاد جی، میری جتی بھریندی ہے۔" تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ٹل تھوڑا تے اپنے ڈیڈھ دا باہلا۔ میں کہ ٹینکی تے ڈیڈھ آیا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے چ، کدے شاہ نوں ملایا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈیڈھ آیا ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ کے کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آ ہی نہیں۔ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتا منڈے کدے گئے نے انجوائے کرن۔ کی حالت اوویں ہی ہے۔ اے ویکھ، بہترین۔ یار، گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، ایہہ ویکھو۔ الحمدللہ جناب، سب توں ایہہ تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا ہے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں، نہیں۔ ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے۔ بہت مزہ آیا۔ دھو کے فریش ہوندے آئے آں۔ آہو، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے ایہہ کمال دی ویکھو دریا۔ ہلے اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں دیکھ لو۔ ہیں؟ تے توں کسے سنے وڑ جا۔ ایدوں سنے کسے اسی وڑنا ہے۔ میں لینی چس تے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا ہے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ ایہہ انہاں دی لائن آف ایہہ او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول ہے وی تو اگے نہیں جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ۔ السلام علیکم جی، پنجابی قوم کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے آں تاؤ بٹ بالا۔ ایہہ ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نیں۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گھٹی۔ کچا۔ کوئی مسئلہ ہے تو پھر بعد گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر اوہ 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نیں۔ ایہہ اوہ پل ہے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ ایہہ ساڈیاں بائیکاں جیہڑیاں نیں اوہ اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نیں۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نیں اوہ اپنے موبائل تے کلے ہی لگے نیں۔ ہاں جی حاجی صاحب۔ ایہہ تاؤ بٹ ہے، پچھے کریم آباد ہے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ اوہ پچھے رہ گیا پنڈ۔ اوہ واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے۔ صفدر بھائی۔ جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، اوہ پنڈ پچھے تے۔ صفدر بھائی، غصہ نہ دے۔ کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ اوہ بچی والی ہے، سلیمان خان نے فلم بنائی ہے۔ اوہ فلم پچھلے پنڈ۔ کیہڑی ہے جیہدے؟ کریم آباد۔ کریم آباد، اوہ بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا ہویا۔ چل ہور۔ لوگوں، میں پنڈ دا ماحول، میں پنڈ دی بچی انڈیا چلی گئی ہے۔ تے اس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے آں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا اساں پایا ہے تے پائی اساں رکھنا ہے۔ حاجی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ او یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ ہاں۔ تاؤ بٹ بالا۔ اور کشتواں والی سائیڈ۔ یہ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسی جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ گھومنا بھی ادھر ہی تھوڑا۔ جی، دیکھو۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کچھ نہیں۔ ایہہ ویکھو جی، کجھ رستے بارش ہوئی ہے، جس دی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کجھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا، تاؤ بٹ توں؟ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نا تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا، نہیں استاد جی، میری جتی بھریندی ہے۔ تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ٹل تھوڑا تے اپنے ڈھڈ دا باہلا۔ ٹینکی تے ڈیڈھ آیا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے چ، کدے شاہ نوں میں لاہیا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈیڈھ آیا ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ نے، کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آ ہی نہیں۔ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتہ منڈے کدے گئے نے انجوائے کرن۔ کی حالت اوویں ہی ہے۔ اے ویکھ، بہترین۔ یا گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں نیل، اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا ہے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے۔ ہاں جی۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، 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 نہیں۔ ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ دھو کے فریش ہوندے آئے آں۔ آہو، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں ویکھ لو۔ ہیں؟ تے توں کسے سنے وڑ جا۔ ایدوں سنے کسے اسی وڑنا ہے۔ میں لینی چس اے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا ہے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں دی لائن آف اے او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول ہے وی چوکن نہیں جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نے چاٹاں، تسی سارا ٹبر اگے آ۔ السلام علیکم جی، پنجابی کامکس کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے ہاں تاؤ بٹ بالا۔ اے ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نے۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گٹی۔ کچا۔ اور مسئلہ ہے تو پھر ودھ گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر او 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے اے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نے۔ اے او پل ہے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ اے ساڈیاں بائیکاں جیہڑیاں نے او اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نے۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نے او اپنے موبائل تے کلے ہی لگے نے۔ ہاں جی حاجی صاحب۔ اے تاؤ بٹ ہے، پچھے کریم آباد ہے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ او پچھے رہ گیا پنڈ۔ او واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے۔ صفدر بھائی۔ جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، او پنڈ پچھے دے۔ صفدر بھائی، تساں نہ آ کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ او بچی والی ہے، سلیمان خان نے فلم بنائی ہے۔ او فلم پچھلے پنڈ۔ کیہڑی ہے جیندے؟ کریم آباد۔ کریم آباد، او بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان ایک پاکستان آیا رہیا۔ چل ہور۔ لوگوں میں پنڈ دا ماحول تباہ کر دیا، بچی انڈیا چلی گئی۔ تے اس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے آں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا اساں پایا ہے تے پائی اساں رکھنا ہے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ اوئے یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ ہاں۔ تاؤ بٹ بالا۔ اور کشتواں والی سائیڈ۔ یہ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسی جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو۔ یہ گھومنا بھی ادھر ہی تھوڑا۔ پہلے ادھر چلو۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، اب کوئی کجھ نہیں۔ ایہہ ویکھو جی، کجھ رستے بارش ہوئی ہے، جیہدی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کجھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے، ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا تاؤ بٹ؟ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نہ تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا نہیں استاد جی، میری جیب بھریندی ہے۔ تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ٹل تھوڑا تے اپنے ڈھڈ دا باہلا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے چ، کدے شاہ نوں میں لاہیا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈھڈ ہے ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ نے، کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آ ہی نہیں۔ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتا منڈے کدے گئے نیں انجوائے کرن۔ کی حالت اوویں ہی ہے۔ اے ویکھ بہترین۔ یار گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا ہے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے ہاں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، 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 ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ دھو کے فریش ہوندے آئے ہاں۔ آہو، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ ہلے اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں ویکھ لو۔ ہیں؟ تے توں کسے سنے وڑ جا۔ ایدوں سنے کسے اسی وڑنا ہے۔ میں لینی چس تے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا ہے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں دی لائن آف اے او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول ہے وی تو اگے نہیں جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے۔ السلام علیکم جی، پنجابی کامکس کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے ہاں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے ہاں تاؤ بٹ بالا۔ اے ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نے۔ لیکن رستے دا مزہ آ گیا، رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گڈی۔ کچا۔ اور مسئلہ ہے تو پھر بعد گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر او 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے اے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نیں۔ اے او پل ہے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ اے ساڈیاں بائیکاں جیہڑیاں نیں او اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نیں۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نیں او اپنے موبائل تے کلے ہی لگے نیں۔ ہاں جی حاجی صاحب۔ اے تاؤ بٹ ہے، پچھے کریم آباد ہے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ او پچھے رہ گیا پنڈ۔ او واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے۔ صفدر بھائی۔ جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، او پنڈ پچھے تے۔ صفدر بھائی، غصہ نہ دینا۔ او کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ نہیں، او بچی والی ہے، سلیمان خان نے فلم بنائی ہے۔ او فلم پچھلے پنڈ۔ کیہڑی ہے جیہدے؟ کریم آباد۔ بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا ہویا ہے۔ چل ہور۔ لوگوں میں پنڈ دا ماحول تباہ، پنڈ دی بچی انڈیا چلی گئی ہے۔ تے اس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے ہاں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا اساں پایا ہے تے پائی اساں رکھنا ہے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ اوئے یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ اج ساڈے نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ ہاں۔ تاؤ بٹ بالا۔ بلوچستان والی سائیڈ۔ 1200 حاجی والا۔ یہ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسیں جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ کا ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ ہے؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ۔ گھوما بھی ادھر ہی۔ جی، ادھر سے۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کچھ نہیں۔ ایہہ ویکھو جی، کچھ رستے بارش ہوئی ہے، جیہدی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کچھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا تاؤ بٹ؟ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نا تھلے لے کے دھکا لا۔ آہندا نہیں استاد جی، میری جیب بھریندی ہے۔ تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ٹل تھوڑا تے اپنے ڈھڈ دا باہلا۔ ٹینکی تے ڈھڈ آیا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے، کدے شاہ نوں ملایا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈھڈ آیا ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ کے کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آ ہی نہیں۔ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتا منڈے کدے گئے نیں انجوائے کرن۔ کی حالت ہووے ہی ہے۔ اے ویکھ، بہترین۔ یار گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں نیل، اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا ہے؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے ہاں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، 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 ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ ہو کے فریش ہوندے آئے ہاں۔ آہو، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ ہلے اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں ویکھ لو۔ ہیں؟ تے توں خسے سنے وڑ جا۔ ایدوں سنے خسے اسی وڑنا ہے۔ میں لینی چس اے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا ہے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں دی لائن آف اے او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول ہے، وچ اگے نہیں جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے۔ السلام علیکم جی، پنجابی قوم کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے ہاں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے ہاں تاؤ بٹ بالا۔ اے ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نیں۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، کچی۔ کچا۔ مسئلہ ہے تو پھر بعد گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر اوہ 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے اے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نیں۔ اے او پل ہے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ اے ساڈیاں بائیکاں جیہڑیاں نیں او اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نیں۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نیں او اپنے موبائل تے کلے ہی لگے نیں۔ ہاں جی حاجی صاحب۔ اے تاؤ بٹ ہے، پچھے کریم آباد ہے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ او پچھے رہ گیا پنڈ۔ او واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے۔ جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، او پنڈ پچھے تے۔ صفدر بھائی۔ او کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ او بچی والی ہے، سلیمان خان نے فلم بنائی ہے۔ او فلم پچھلے پنڈ۔ کیہڑی ہے جیہدے؟ کریم آباد، او بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا ہویا۔ چل ہور۔ لوگوں میں پنڈ دا ماحول تباہ، پنڈ دی بچی انڈیا چلی گئی۔ تے اس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے ہاں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا سا پایا ہے تے پائی سا رکھنا ہے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اوس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ اوئے یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا اے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ حاجی صاحب نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ سر، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ ہاں۔ تاؤ بٹ بالا۔ اور سسواں والی سائیڈ۔ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسیں جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ۔ گھومنا بھی ادھر ہی تھوڑا۔ جی، ادھر سے۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کچھ نہیں۔ ایہہ ویکھو جی، کچھ رستے بارش ہوئی ہے، جس دی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کچھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا تاؤ بٹ؟ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نا تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا، نہیں استاد جی، میری جتی بھریندی اے۔ تے صحیح آہندا اے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ٹل تھوڑا تے اپنے ڈیڈھ دا باہلا۔ میں کہ ٹینکی تے ڈیڈھ آیا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے، کدے شاہ نوں ملایا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈیڈھ آیا ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ کے کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک اے، آ ہی نہیں۔ کی اے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتا منڈے کدے گئے نیں انجوائے کرن۔ حالت اوویں ہی اے۔ اے ویکھ، بہترین۔ یار گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں نیل، اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا اے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی اے۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل اے، ٹھیک اے، آ تھلے دریا اے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، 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 ذلیل و خوار نہیں ہوئے۔ کی اے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ دھو کے فریش ہوندے آئے آں۔ آہو، فریش ہوندے آئے او تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ ہلے اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں دیکھ لو۔ ہیں؟ تے توں کسے سنے وڑ جا۔ ایدوں سنے کسے اسی وڑنا ہے۔ میں لینی چس تے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ ایتھے، ایتھے۔ انج خوبصورت میدان انج بڑا اے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں the line of اے او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول اے، وچوں اگے جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے۔ السلام علیکم جی، پنجابی قوم کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے آں تاؤ بٹ بالا۔ اے ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نیں۔ لیکن رستے دا مزہ آ گیا، رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گٹی۔ کچا۔ اور مسئلہ آیا تو پھر بعد گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر اوہ 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے اے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نیں۔ اے اوہ پل اے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ اے ساڈیاں بائیکاں جیہڑیاں نیں اوہ اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نیں۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نیں اوہ اپنے موبائل تے کلے ہی لگے نیں۔ ہاں جی حاجی صاحب۔ اے تاؤ بٹ اے، پچھے کریم آباد اے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ اوہ پچھے رہ گیا پنڈ۔ اوہ واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے۔ صفدر بھائی۔ جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، اوہ پنڈ پچھے تے۔ صفدر بھائی، غصہ نہ دے۔ آ کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ نہیں، اوہ بچی والی اے، سلیمان خان نے فلم بنائی اے۔ اوہ فلم پچھلے پنڈ۔ کیہڑی ہے جی؟ کریم آباد۔ اچھی والی، منی والی۔ منی والی جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا ہویا ہے۔ جیل ہور۔ لوگو، میں پنڈ دا ماحول تباہ، پنڈ دی بچی انڈیا چلی گئی۔ تے اوس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے آں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا اساں پایا ہے تے پائی اساں رکھنا ہے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ او یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ والا۔ ہاں۔ تاؤ بٹ والا۔ اور کشتاں والی سائیڈ۔ یہ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسی جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ۔ گھوما بھی ادھر ہی تھوڑا۔ جی، دیکھو۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کچھ نہیں۔ ایہہ ویکھو جی، کچھ رستے بارش ہوئی ہے، جس دی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کچھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا تاؤ بٹ؟ توں ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نا تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا نہیں استاد جی، میری جان بھریندی ہے۔ تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ہاں، ٹل تھوڑا تے اپنے ڈیڈھ دا باہلا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے چ، کدے شاہ نوں میں لاہیا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈھڈ آیا ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ کے کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آ ہی نہیں۔ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتا منڈے کدے گئے نیں انجوائے کرن۔ کی حالت ہووے ہی ہے۔ اے ویکھ، بہترین۔ یا گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں نیل، اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا ہے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے۔ ہاں جی۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، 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 ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ ہو کے فریش ہوندے آئے آں۔ آہو، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں ویکھ لو۔ ہیں؟ تے توں کھسے سنے وڑ جا۔ ایدوں سنے کھسے اسی وڑنا ہے۔ میں لینی چس تے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا ہے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں دی لائن آف اے او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول ہے کہ چوکن نہیں جا سکتے۔ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ۔ السلام علیکم جی، پنجابی کامکس کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے ہاں تاؤ بٹ بالا۔ اے ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نیں۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گڈی۔ کچا۔ اور مسئلہ آیا تو پھر بعد گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر اوہ 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نیں۔ اے او پل ہے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ اے ساڈیاں بائیکاں جیہڑیاں نیں او اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نیں۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نیں او اپنے موبائل تے کلے ہی لگے نیں۔ ہاں جی حاجی صاحب۔ اے تاؤ بٹ ہے۔ پچھے کریم آباد اے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ اوہ پچھے رہ گیا پنڈ۔ اوہ واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے، جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، اوہ پنڈ پچھے دے۔ صفدر بھائی۔ آہ کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ اوہ بچی والی اے، سلیمان خان نے فلم بنائی اے۔ اوہ فلم پچھلے پنڈ۔ کیہڑی اے؟ کریم آباد، اوہ بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا ہویا۔ چل ہور۔ لوگو، میں پنڈ دا ماحول تباہ، پنڈ دی بچی انڈیا چلی گئی اے۔ تے اوس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے آں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا اساں پایا اے تے پائی اساں رکھنا اے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا اے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد اے نا، تے ایہہ اوس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ اوئے یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا اے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ توبڑ بالا۔ ہاں۔ توبڑ بالا۔ اور کشتاں والی سائیڈ۔ یہ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسی جانا، سانوں کچھ نہیں، یہاں سے توبڑ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ۔ گھوما بھی ادھر ہی تھوڑا۔ جی، دیکھو۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کچھ نہیں۔ ایہہ ویکھو جی، کچھ رستے بارش ہوئی اے، جس دی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کچھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا تاؤ بٹ؟ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نہ تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا، نہیں استاد جی، میری جتی بھریندی اے۔ تے صحیح آہندا اے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈدے آ۔ ٹل تھوڑا تے اپنے ڈیڈھ دا باہلا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے چ، کتے شاہ میں لاہیا نہیں، کتے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈیڈھ آیا ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ کے کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک آ ہی نہیں۔ کی اے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتا منڈے کتے گئے نیں انجوائے کر۔ حالت اوویں ہی اے۔ ایہہ ویکھ بہترین۔ یار گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، ایہہ ویکھو۔ الحمدللہ جناب، سب توں ایہہ جو سیم وچ وی پانی آیا، ایتھے توں کی لینا اے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی اے۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل اے، ٹھیک اے، آ تھلے دریا اے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، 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 ذلیل و خوار نہیں ہوئے۔ کی اے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ دھو کے فریش ہوندے آئے آں۔ آہو، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے ایہہ کمال دی ویکھو دریا۔ اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں ویکھ لو۔ ہیں؟ تے توں کھسے سنے وڑ جا۔ ایدوں سنے کھسے اسی وڑنا اے۔ میں لینی چس تے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا اے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ ایہہ انہاں دی لائن آف ایہہ او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول اے وی، تو اگے نہیں جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے۔ السلام علیکم جی، پنجابی قوم کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے آں تاؤ بٹ بالا۔ ایہہ ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نیں۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گڈی۔ کچا۔ کوئی مسئلہ ہے تو پھر بعد گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر اوہ 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے ایہہ تاؤ بٹ پہنچدے او، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نیں۔ ایہہ اوہ پل اے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی، تاؤ بٹ توں۔ ایہہ ساڈیاں بائیکاں جیہڑیاں نیں اوہ اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نیں تے حاجی صفدر صاحب جیہڑے نیں اوہ اپنے موبائل تے کلے ای لگے نیں۔ ہاں جی حاجی صاحب۔ ایہہ تاؤ بٹ اے، پچھے کریم آباد اے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ اوہ پچھے رہ گیا پنڈ۔ اوہ واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے، جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، اوہ پنڈ پچھے تے۔ صفدر بھائی۔ آہ کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ نہیں، اوہ بچی والی اے، سلیمان خان نے فلم بنائی اے۔ اوہ فلم پچھلے پنڈ۔ کیہڑی اے جیہدے؟ کریم آباد، اوہ بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا ہویا۔ چل ہور۔ لوگوں، میں پنڈ دا ماحول تباہ، پنڈ دی بچی انڈیا چلی گئی اے۔ تے اوس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے آں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا اساں پایا اے تے پائی اساں رکھنا اے۔ حاجی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا اے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد اے نا، تے ایہہ اوس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ اوئے یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا اے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ اج ساڈے نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ ہاں۔ بٹ بالا۔ اور سسواں والی سائیڈ۔ یہ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسی جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ۔ گھوما بھی ادھر ہی تھوڑا۔ جی، ادھر سے۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کجھ نہیں۔ ایہہ ویکھو جی، کجھ رستے بارش ہوئی اے، جیہدی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کجھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا تاؤ بٹ؟ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نہ تھلے لے کے دھکا لا۔ کہندا نہیں استاد جی، میری جیب بھریندی اے۔ تے صحیح آہندا اے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ٹل تھوڑا تے اپنے ڈیڈھ دا باہلا۔ ٹینکی تے ڈیڈھ آیا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے، کدے شاہ نوں ملایا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈیڈھ آیا ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ کے کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک آ ہی نہیں۔ کی اے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتا منڈے کدے گئے نیں انجوائے کرن۔ کی حالت اوویں ہی اے۔ ایہہ ویکھ بہترین۔ یار گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، ایہہ ویکھو۔ الحمدللہ جناب، سب توں نیل، ایہہ تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا اے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی اے۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل اے، ٹھیک اے، آ تھلے دریا اے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، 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 ذلیل و خوار نہیں ہوئے۔ کی اے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ ہو کے فریش ہوندے آئے آں۔ آہو، فریش ہوندے آئے او تسی۔ بھائی جان، ناشتہ کیتا اے بڑا سوہنا۔ تے ایہہ کمال دی ویکھو دریا۔ ہلے اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں ویکھ لو۔ ہیں؟ تے توں کھسے سنے وڑ جا۔ ایدوں سنے کھسے اسی وڑنا اے۔ میں لینی چس اے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا اے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ ایہہ انہاں دی لائن آف ایہہ او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول اے وی، تو اگے نہیں جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے۔ السلام علیکم جی، پنجابی قومز کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے آں تاؤ بٹ بالا۔ ایہہ ویکھو ساڈے اپنا رائیڈر، ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نیں۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گڈی۔ کچا۔ کوئی مسئلہ ہے تو پھر ودھ گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر اوہ 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نیں۔ ایہہ اوہ پل ہے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ ایہہ ساڈیاں بائیکاں جیہڑیاں نیں اوہ اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نیں۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نیں اوہ اپنے موبائل تے کلے ہی لگے نیں۔ ہاں جی حاجی صاحب۔ ایہہ تاؤ بٹ ہے، پچھے کریم آباد ہے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ اوہ پچھے رہ گیا پنڈ۔ اوہ واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے، جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، اوہ پنڈ پچھے تے۔ صفدر بھائی۔ اوہ کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ اوہ بچی والی ہے، سلیمان خان نے فلم بنائی ہے۔ اوہ فلم پچھلے پنڈ۔ کیہڑی ہے جی؟ کریم آباد، اوہ بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان پاکستان آیا ہویا ہے۔ چلو، ہور۔ لوگوں، پنڈ دا ماحول تباہ، پنڈ دی بچی انڈیا چلی گئی۔ تے اوس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے ہاں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا سا پایا ہے تے پائی سا رکھنا ہے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ اوئے یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ ہاں۔ تاؤ بٹ بالا۔ اور کشتاں والی سائیڈ۔ یہ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسی جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ گھومنا بھی ادھر ہی تھوڑا۔ جی، ادھر سے۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کجھ نہیں۔ ایہہ ویکھو جی، کجھ رستے بارش ہوئی ہے، جس دی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کجھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا تاؤ بٹ؟ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نا تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا، نہیں استاد جی، میری جتی بھریندی ہے۔ تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ٹل تھوڑا تے اپنے ڈیڈھ دا باہلا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے چ، کدے شاہ نوں ملایا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈیڈھ ہے ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ کے کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آ ہی نہیں۔ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتا منڈے کدے گئے نیں انجوائے کرن۔ اے ویکھ بہترین۔ یا گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں نیل، اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا ہے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے ہاں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، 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 ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ ہو کے فریش ہوندے آئے ہاں۔ آہو، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ ہلے اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں ویکھ لو۔ ہیں؟ تے توں کھسے سنے وڑ جا۔ ایدوں سنے کھسے اسی وڑنا ہے۔ میں لینی چس تے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا ہے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں دی لائن آف اے او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول ہے، وچوں اگے نہیں جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے۔ السلام علیکم جی، پنجابی قوم کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے آں تاؤ بٹ بالا۔ ایہہ ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نیں۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گھٹی۔ کچا۔ ہور مسئلہ آیا تے فیر بعد گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر اوہ 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نیں۔ ایہہ اوہ پل ہے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ ایہہ ساڈیاں بائیکاں جیہڑیاں نیں اوہ اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نیں۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نیں اوہ اپنے موبائل تے کلے ہی لگے نیں۔ ہاں جی حاجی صاحب۔ ایہہ تاؤ بٹ ہے، پچھے کریم آباد ہے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ اوہ پچھے رہ گیا پنڈ۔ اوہ واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے۔ صفدر بھائی۔ جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، اوہ پنڈ پچھے دے۔ صفدر بھائی، غصہ نہ دے۔ اوہ کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ نہیں، اوہ بچی والی ہے، سلیمان خان نے فلم بنائی ہے۔ اوہ فلم پچھلے پنڈ۔ کیہڑی ہے جی؟ کریم آباد۔ کریم آباد۔ بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا ہویا۔ چلو، ہور۔ لوگوں، پنڈ دا ماحول تباہ، پنڈ دی بچی انڈیا چلی گئی ہے۔ تے اوس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے آں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا سا پایا ہے تے پائی سا رکھنا ہے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ او یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ ہاں۔ تاؤ بٹ بالا۔ اور کشتواں والی سائیڈ۔ یہ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسی جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ۔ گھوما بھی ادھر ہی تھوڑا۔ جی، دیکھو۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کجھ نہیں۔ ایہہ ویکھو جی، کجھ رستے بارش ہوئی ہے، جس دی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کجھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا، تاؤ بٹ توں؟ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نا تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا، نہیں استاد جی، میری جتی بھریندی ہے۔ تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈدے آں۔ ٹل تھوڑا تے اپنے ڈیڈھ دا باہلا۔ ماں نے کہ ٹینکی تے ڈیڈھ آیا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے چ، کتے شاہ نوں ملایا نہیں، کتے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈیڈھ آیا ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ کے کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آ ہی نہیں۔ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتہ منڈے کتے گئے نیں انجوائے کرن۔ کی حالت ہووے ہی ہے۔ اے ویکھ، بہترین۔ یا گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں نیل، اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا ہے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، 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 ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ دھو کے فریش ہوندے آئے آں۔ آہو، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ ہلے اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں ویکھ لو۔ ہیں؟ تے توں کسے سنے وڑ جا۔ ایدوں سنے کسے اسی وڑنا اے۔ میں لینی چس اے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا اے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں دی لائن آف اے او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول اے، وچوں اگے نہیں جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نے چاٹاں، تسی سارا ٹبر اگے آ۔ السلام علیکم جی، پنجابی قوم کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے ہاں تاؤ بٹ بالا۔ اے ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نے۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گڈی۔ کچا۔ کوئی مسئلہ ہے تو پھر ودھ گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر او 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے اے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نے۔ اے او پل اے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ اے ساڈیاں بائیکاں جیہڑیاں نے او اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نے۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نے او اپنے موبائل تے کلے ہی لگے نے۔ ہاں جی حاجی صاحب۔ اے تاؤ بٹ اے، پچھے کریم آباد اے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ او پچھے رہ گیا پنڈ۔ او واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے۔ صفدر بھائی۔ جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، او پنڈ پچھے دے۔ صفدر بھائی، تساں نہ آ کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ او بچی والی اے، سلیمان خان نے فلم بنائی اے۔ او فلم پچھلے پنڈ۔ کیہڑی ہے جیندے؟ کریم آباد۔ کریم آباد، او بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا ہویا۔ چل ہور۔ لوگوں، پنڈ دا ماحول تباہ، پنڈ دی بچی انڈیا چلی گئی۔ تے اس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے ہاں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا اساں پایا ہے تے پائی اساں رکھنا ہے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ اوئے یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ ہاں۔ تاؤ بٹ بالا۔ اور کشتواں والی سائیڈ۔ یہ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسی جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ۔ گھوما بھی ادھر ہی تھوڑا۔ جی، دیکھو۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کچھ نہیں۔ ایہہ ویکھو جی، کجھ رستے بارش ہوئی ہے، جس دی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کجھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا، تاؤ بٹ؟ ہن میرے کول کھانیاں نے چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نہ تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا نہیں استاد جی، میری جتی بھریندی ہے۔ تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ٹل تھوڑا تے اپنے ڈھڈ دا باہلا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے چ، کدے شاہ نوں میں لاہیا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈھڈ ہے ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ کے کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آئی نہیں؟ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتا منڈے کدے گئے نے انجوائے کر۔ حالت اوویں ہی ہے۔ اے ویکھ بہترین۔ یار گوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا ہے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں، نہیں۔ ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ دھو کے فریش ہوندے آئے آں۔ آہو، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ ہلے اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں ویکھ لو۔ ہیں؟ تے توں کسے سنے وڑ جا۔ ایدوں سنے کسے اسی وڑنا ہے۔ میں لینی چس تے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا ہے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں دی لائن آف اے او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول ہے وی تو اگے نہیں جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نے چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے۔ السلام علیکم جی، پنجابی قوم کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے ہاں تاؤ بٹ بالا۔ اے ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نے۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گڈی۔ کچا۔ اور مسئلہ ہے تو پھر بعد گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر او 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نے۔ اے او پل ہے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ اے ساڈیاں بائیکاں جیہڑیاں نے او اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نے۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نے او اپنے موبائل تے کلے ہی لگے نے۔ ہاں جی حاجی صاحب۔ اے تاؤ بٹ ہے، پچھے کریم آباد ہے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ او پچھے رہ گیا پنڈ۔ او واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے۔ صفدر بھائی۔ جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، او پنڈ پچھے تے۔ صفدر بھائی، غصہ نہ دینا۔ او کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ جیہڑی او بچی والی ہے، سلیمان خان نے فلم بنائی ہے۔ او فلم پچھلے پنڈ۔ کیہڑی ہے جیندے؟ کریم آباد۔ بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا ہویا ہے۔ چل ہور۔ لوگوں میں پنڈ دا ماحول تباہ، پنڈ دی بچی انڈیا چلی گئی۔ تے اس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے ہاں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا اساں پایا ہے تے پائی اساں رکھنا ہے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ اوئے یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ اج ساڈے نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ ہاں۔ بٹ بالا۔ اور کشتاں والی سائیڈ۔ یہ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسی جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ۔ گھومنا بھی ادھر ہی تھوڑا۔ جی، ادھر سے۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کجھ نہیں۔ اے ویکھو جی، کجھ رستے بارش ہوئی ہے، جیہدی وجہ توں ذرا اے چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کجھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا، تاؤ بٹ؟ ہن میرے کول کھانیاں نے چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نہ تھلے لے کے دھکا لا۔ کہندا نہیں استاد جی، میری جیب بھریندی ہے۔ تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ٹل تھوڑا تے اپنے ڈھڈ دا باہلا۔ ٹینکی تے ڈھڈ آیا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے، کدے شاہ نوں ملایا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈھڈ آیا ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھن، کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آ ہی نہیں۔ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتا منڈے کدے گئے نے انجوائے کرن۔ کی حالت ہووے ہی ہے۔ اے ویکھ، بہترین۔ یار، گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، ایہہ ویکھو۔ الحمدللہ جناب، سب توں ایہہ تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا اے؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، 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 نہیں۔ ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ ہو کے فریش ہوندے آئے آں۔ آہو، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے ایہہ کمال دی ویکھو دریا۔ ہلے اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں دیکھ لو۔ ہیں؟ تے توں خسے سنے وڑ جا۔ ایدوں سنے خسے اسی وڑنا ہے۔ میں لینی چس اے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا ہے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ ایہہ انہاں the line of ایہہ او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول ہے، وچوں اگے نہیں جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے۔ السلام علیکم جی، پنجابی قوم کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے ہاں تاؤ بٹ بالا۔ ایہہ ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نیں۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گڈی۔ کچا۔ کوئی مسئلہ آیا تو پھر بعد گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر اوہ 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے ایہہ تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نیں۔ ایہہ اوہ پل ہے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ ایہہ ساڈیاں بائیکاں جیہڑیاں نیں اوہ اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نیں۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نیں اوہ اپنے موبائل تے کلے ہی لگے نیں۔ ہاں جی حاجی صاحب۔ ایہہ تاؤ بٹ ہے، پچھے کریم آباد ہے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ اوہ پچھے رہ گیا پنڈ۔ اوہ واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے۔ صفدر بھائی۔ جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، اوہ پنڈ پچھے تے۔ صفدر بھائی، غصہ نہ دینا۔ کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ نہیں، اوہ بچی والی ہے، سلیمان خان نے فلم بنائی ہے۔ اوہ فلم پچھلے پنڈ۔ کیہڑی ہے جیہدے کریم آباد۔ کریم آباد، اوہ بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا رہیا۔ چل ہور۔ لوگوں میں پنڈ دا ماحول تباہ، پنڈ دی بچی انڈیا چلی گئی۔ تے اوس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے آں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا سا پایا ہے تے پائی سا رکھنا ہے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ اوئے یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ سر، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ ہاں۔ تاؤ بٹ بالا۔ اور سسواں والی سائیڈ۔ 1200 والا۔ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسیں جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ گھومنا بھی ادھر ہی تھوڑا۔ جی، ادھر سے۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کجھ نہیں۔ ایہہ ویکھو جی، کجھ رستے بارش ہوئی ہے، جس دی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کجھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا تاؤ بٹ؟ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نہ تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا، نہیں استاد جی، میری جتی بھریندی ہے۔ تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹیل لوا لے، میں نال اپنا ٹیل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ٹیل تھوڑا تے اپنے ڈیڈھ دا باہلا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے، کدے شاہ نوں میں لاہیا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈھڈ ہے ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ کے کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آ ہی نہیں۔ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتہ منڈے کدے گئے نیں انجوائے کرن۔ کی حالت اوویں ہی ہے۔ اے ویکھ، بہترین۔ آ یا گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں نیل، اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا ہے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے جی۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں، نہیں۔ ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ ہو کے فریش ہوندے آئے آں۔ آہو، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ ہلے اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں دیکھ لو۔ ہیں؟ تے توں کسے سنے وڑ جا۔ ایدوں سنے کسے اسی وڑنا ہے۔ میں لینی چس اے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ ایتھے، ایتھے۔ اونج خوبصورت میدان اونج بڑا ہے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں دی لائن آف اے او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول ہے وی تو اگے جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ۔ السلام علیکم جی، پنجابی کامکس کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے ہاں تاؤ بٹ بالا۔ اے ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نیں۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گھٹی۔ کچا۔ اور مسئلہ ہے تو پھر بعد گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر اوہ 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نیں۔ اے اوہ پل ہے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ اے ساڈیاں بائیکاں جیہڑیاں نیں اوہ اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نیں۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نیں اوہ اپنے موبائل تے کلے ہی لگے نیں۔ ہاں جی حاجی صاحب۔ اے تاؤ بٹ ہے، پچھے کریم آباد ہے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ اوہ پچھے رہ گیا پنڈ۔ اوہ واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے۔ صفدر بھائی۔ جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، اوہ پنڈ پچھے تے۔ صفدر بھائی، غصہ نہ دے۔ آ کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ نہیں، اوہ بچی والی ہے، سلیمان خان نے فلم بنائی ہے۔ اوہ فلم پچھلے پنڈ۔ کیہڑی والی؟ کریم آباد۔ کریم آباد، اوہ بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا ہویا۔ چل ہور۔ لوگوں میں پنڈ دا ماحول تباہ، پنڈ دی بچی انڈیا چلی گئی ہے۔ تے اس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے آں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا اساں پایا ہے تے پائی اساں رکھنا ہے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ او یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ حاجی صاحب نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ ہاں۔ تاؤ بٹ بالا۔ اور کشتاں والی سائیڈ۔ یہ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسی جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ گھوما بھی ادھر ہی تھوڑا۔ جی، دیکھو۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کجھ نہیں۔ اے ویکھو جی، کجھ رستے بارش ہوئی ہے، جس دی وجہ توں ذرا اے چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کجھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ چاچے۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا تاؤ بٹ؟ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نا تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا، نہیں استاد جی، میری جتی بھریندی اے۔ تے صحیح آہندا اے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈدے آں۔ ٹل تھوڑا تے اپنے ڈھڈ دا باہلا۔ مان کے ٹینکی تے ڈھڈ اے۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے چ، کدے شاہ نوں میں لاہیا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈھڈ اے ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ کے کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک اے، آ ہی نہیں۔ کی اے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتہ منڈے کدے گئے نیں انجوائے کرن۔ حالت اوویں ہی اے۔ اے ویکھ، بہترین۔ یا گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں نیل، اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا اے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی اے۔ ہاں جی۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل اے، ٹھیک اے، آ تھلے دریا اے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، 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 ذلیل و خوار نہیں ہوئے۔ کی اے؟ بہت مزہ آیا اے، بہت مزہ آیا اے۔ دھو کے فریش ہوندے آئے آں۔ آہو، فریش ہوندے آئے او تسی۔ بھائی جان، ناشتہ کیتا اے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں ویکھ لو۔ ہیں؟ تے توں خسے سنے وڑ جا۔ ایدوں سنے خسے اسی وڑنا اے۔ میں لینی چس اے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا اے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں دی لائن آف اے او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول اے وچوں اگے جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے۔ السلام علیکم جی، پنجابی قوم کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے آں تاؤ بٹ بالا۔ اے ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نیں۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ فرنٹ چیک کرو، گڈی۔ کچا۔ کوئی مسئلہ ہے تو پھر ودھ گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک اے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا اے، باقی پکا اے۔ ہاں جی۔ پر اوہ 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے تاؤ بٹ پہنچدے او، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نیں۔ اے او پل اے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ اے ساڈیاں بائیکاں جیہڑیاں نیں او اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نیں۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نیں او اپنے موبائل تے کلے ہی لگے نیں۔ ہاں جی حاجی صاحب۔ اے تاؤ بٹ اے، پچھے کریم آباد اے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ او پچھے رہ گیا پنڈ۔ او واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے۔ صفدر بھائی۔ جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، او پنڈ پچھے دے۔ صفدر بھائی، تساں نہ آ کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ او بچی والی اے، سلیمان خان نے فلم بنائی اے۔ او فلم پچھلے پنڈ۔ کیہڑی اے جیندے؟ کریم آباد۔ کریم آباد، او بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا رہیا۔ چل ہور۔ لوگوں میں پنڈ دا ماحول تباہ کر دیا، بچی انڈیا چلی گئی۔ تے اس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے آں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا اساں پایا اے تے پائی اساں رکھنا اے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا اے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد اے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ اوئے یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا اے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ حاجی صاحب نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ ہاں۔ تاؤ بٹ بالا۔ اور ششپانگ والی سائیڈ۔ یہ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسی جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ۔ گھوما بھی ادھر ہی تھوڑا۔ جی، دیکھو۔ پہلے ادھر چلو۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کجھ نہیں۔ ایہہ ویکھو جی، کجھ رستے بارش ہوئی ہے، جیہدی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کجھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے، ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا تاؤ بٹ؟ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نہ تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا نہیں استاد جی، میری جتی بھریندی ہے۔ تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈدے آ۔ ٹل تھوڑا تے اپنے ڈھڈ دا باہلا۔ ٹینکی تے ڈھڈ آیا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے چ، کدے شاہ نوں میں لاہیا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈھڈ آیا ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ نے، کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آ ہی نہیں۔ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتا منڈے کدے گئے نیں انجوائے کرن۔ کی حالت اوویں ہی ہے۔ اے ویکھ بہترین۔ یار گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا ہے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں، نہیں۔ ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ دھو کے فریش ہوندے آئے آں۔ آؤ، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ ہلے اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں ویکھ لو۔ ہیں؟ تے توں کسے سنے وڑ جا۔ ایدوں سنے کسے اسی وڑنا ہے۔ میں لینی چس تے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا ہے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں دی لائن آف اے او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول ہے وی تو اگے نہیں جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے۔ السلام علیکم جی، پنجابی کامکس کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے آں تاؤ بٹ بالا۔ اے ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نیں۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گڈی۔ کچا۔ اور مسئلہ ہے تو پھر بعد گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر او 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے اے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نیں۔ اے او پل ہے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ اے ساڈیاں بائیکاں جیہڑیاں نیں او اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نیں۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نیں او اپنے موبائل تے کلے ہی لگے نیں۔ ہاں جی حاجی صاحب۔ اے تاؤ بٹ ہے، پچھے کریم آباد ہے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ او پچھے رہ گیا پنڈ۔ او واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے۔ صفدر بھائی۔ جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، او پنڈ پچھے تے۔ صفدر بھائی، غصہ نہ دے۔ او کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ نہیں، او بچی والی ہے، سلیمان خان نے فلم بنائی ہے۔ او فلم پچھلے پنڈ۔ کیہڑی ہے جیہدے؟ کریم آباد۔ بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا ہویا ہے۔ چل ہور۔ لوگوں میں پنڈ دا ماحول تباہ، پنڈ دی بچی انڈیا چلی گئی۔ تے اس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے آں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا اساں پایا ہے تے پائی اساں رکھنا ہے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ اوئے یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ اج ساڈے نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر۔ دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹوالا۔ ہاں۔ تاؤ بٹوالا۔ اور ششتاں والی سائیڈ۔ 1200 آگے والا۔ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسیں جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹبالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے۔ وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ۔ گھوما بھی ادھر ہی تھوڑا۔ جی، ادھر سے۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کجھ نہیں۔ ایہہ ویکھو جی، کجھ رستے بارش ہوئی ہے، جیہدی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کجھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا تاؤ بٹ؟ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نہ تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا نہیں استاد جی، میری جیب بھریندی ہے۔ تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ٹل تھوڑا تے اپنے ڈھڈ دا باہلا۔ ٹینکی تے ڈھڈ آیا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے، کدے شاہ نوں ملایا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈھڈ آیا ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھن، کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آئی نہیں۔ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتا منڈے کدے گئے نیں انجوائے کرن۔ کی حالت ہووے ہی ہے۔ اے ویکھ بہترین۔ یار گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں نیل، اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا ہے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے ہاں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، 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 ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ ہو کے فریش ہوندے آئے ہاں۔ آہو، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ ہلے اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں دیکھ لو۔ ہیں؟ تے توں خسے سنے وڑ جا۔ ایدوں سنے خسے اسی وڑنا ہے۔ میں لینی چس اے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا ہے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں دی لائن آف اے او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول ہے، وچ اگے نہیں جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے۔ السلام علیکم جی، پنجابی قوم کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے ہاں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے ہاں تاؤ بٹ بالا۔ اے ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نیں۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، کٹی ہوئی۔ کچا۔ کوئی مسئلہ آیا تو پھر بعد گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر اوہ 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے اے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نیں۔ اے او پل ہے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ اے ساڈیاں بائیکاں جیہڑیاں نیں او اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نیں۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نیں او اپنے موبائل تے کلے ہی لگے نیں۔ ہاں جی حاجی صاحب۔ اے تاؤ بٹ ہے، پچھے کریم آباد ہے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ اوہ پچھے رہ گیا پنڈ۔ اوہ واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے۔ صفدر بھائی۔ جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، اوہ پنڈ پچھے تے۔ صفدر بھائی، غصہ نہ دینا۔ آ کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ نہیں، اوہ بچی والی ہے، سلیمان خان نے فلم بنائی ہے۔ اوہ فلم پچھلے پنڈ۔ کیہڑی ہے جی؟ کریم آباد۔ کریم آباد، اوہ بچی والی، منی والی۔ منی والی جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا رہیا۔ چل ہور۔ لوگوں میں پنڈ دا ماحول تباہ، پنڈ دی بچی انڈیا چلی گئی۔ تے اس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے ہاں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے۔ ملاقات اس پنڈ دا تے ساڈی حالت ویکھ لو۔ فیر وی اسی فیٹا تے کھسا تاں پایا ہے تے پائی اساں رکھنا ہے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ اوئے یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ سر، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ ہاں۔ تاؤ بٹ بالا۔ اور سسواں والی سائیڈ۔ 1200 والا۔ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسیں جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ۔ گھوما بھی ادھر ہی تھوڑا۔ جی، جی، جی۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کچھ نہیں۔ ایہہ ویکھو جی، کچھ رستے بارش ہوئی ہے، جس دی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کچھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا تاؤ بٹ؟ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نا تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا، نہیں استاد جی، میری جتی بھریندی ہے۔ تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ٹل تھوڑا تے اپنے ڈیڈھ دا باہلا۔ میں کہ ٹینکی تے ڈیڈھ آیا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے، کدے شاہ نوں ملایا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈیڈھ آیا ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ کے کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آ ہی نہیں۔ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتا منڈے کدے گئے نیں انجوائے کرن۔ کی حالت اوویں ہی ہے۔ اے ویکھ، بہترین۔ یار گوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں نیل، اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا ہے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، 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 ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ ہو کے فریش ہوندے آئے آں۔ آہو، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ ہلے اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں ویکھ لو۔ ہیں؟ تے توں کھسے سنے وڑ جا۔ ایدوں سنے کھسے اسی وڑنا ہے۔ میں لینی چس تے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا ہے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں دی لائن آف اے او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول ہے وی تو اگے جا سکدے۔ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے۔ السلام علیکم جی، پنجابی قوم کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے ہاں تاؤ بٹ بالا۔ اے ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نیں۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، گڈی۔ کچا۔ اور مسئلہ آیا تو پھر بعد گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر اوہ 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نیں۔ اے اوہ پل ہے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ اے ساڈیاں بائیکاں جیہڑیاں نیں اوہ اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نیں۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نیں اوہ اپنے موبائل تے کلے ہی لگے نیں۔ ہاں جی حاجی صاحب۔ اے تاؤ بٹ ہے، پچھے کریم آباد ہے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ اوہ پچھے رہ گیا پنڈ۔ اوہ واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، اوہ پنڈ پچھے دے۔ صفدر بھائی۔ آہ کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ اوہ بچی والی اے، سلیمان خان نے فلم بنائی اے۔ اوہ فلم پچھلے پنڈ۔ کیہڑی اے جیہدے؟ کریم آباد، اوہ بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا ہویا۔ چل ہور۔ انہاں لوگوں میں پنڈ دا ماحول تباہ، پنڈ دی بچی انڈیا چلی گئی۔ تے اوس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے آں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا سا پایا ہے تے پائی سا رکھنا ہے۔ بھائی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ او یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ نال آوو، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ والا۔ ہاں۔ تاؤ بٹ والا۔ اور کھستاں والی سائیڈ۔ یہ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسی جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ۔ گھوما بھی ادھر ہی تھوڑا۔ جی، دیکھو۔ پہلے ادھر سے۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کچھ نہیں۔ ایہہ ویکھو جی، کچھ رستے بارش ہوئی ہے، جس دی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کچھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا تاؤ بٹ؟ توں ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے، میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نا تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا، نہیں استاد جی، میری جتی بھریندی ہے۔ تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ استاد وی 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ٹل تھوڑا تے اپنے ڈھڈ دا باہلا۔ ٹینکی تے ڈھڈ ہے۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے چ، کدے شاہ نوں میں لاہیا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈھڈ ہے ٹینکی تے، ایتھوں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ کے کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آئی نہیں۔ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتا منڈے کدے گئے نیں انجوائے کرن۔ کی حالت ہووے ہی ہے۔ اے ویکھ، بہترین۔ یا گھوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں نیل، اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا ہے؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے۔ ہاں جی۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، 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 ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ دھو کے فریش ہوندے آئے آں۔ آہو، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں ویکھ لو۔ ہیں؟ تے توں کھسے سنے وڑ جا۔ ایدوں سنے کھسے اسی وڑنا ہے۔ میں لینی چس اے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ اونج خوبصورت میدان اونج بڑا ہے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں the line of اے او آخری کنٹرول دی، لائن آف کنٹرول۔